أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله وكان النبي صلى الله عليه وسلم ثلاث دعوات مستجابات دعوة الصائم ودعوة المظلوم ودعوة المسافر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں پاویں شکل و صورتوں چند ہووے اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں پاویں شکل و صورتوں چند ہووے کوٹی مل نہیں ہوندا خدا اگے پاویں قانون نالوں دولت مند ہووے تے کلے علم پڑھیا گل بندی نہیں او یارو کلے علم پڑھیا گل بندی نہیں پاویں پڑھدیا عمر گئی لنگ ہووے او یارو رب اونوں پسند کردا اوے رب اونوں پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ کی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام الانبیاء امام المرسلین امام المجاہدین میرے اور دوسرا میں پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے حضرات دی وقت اللہ رب العزت کا نہایت ہی فضل و کرم ہے کہ جس اللہ رب العزت نے اے رمضان المبارک دا پہلا جمعہ ساری زندگی دے اندر لے کر کے آتا ہے دعا کرو اللہ تعالی سارے مسلمانوں کا قدم قدم تے چل کر کے آنا مل
بیٹھنا اللہ اپنی بارگاہ عالیہ کے اندر قبول و منظور فرمائے، اور جس طرح سے جتھے جمع ہاں اللہ کل اپنے محبوب دے حوض کوثر دے بھی اسی طرح جمع فرمائے۔ حضرات دی وقت جس طرح کے پچھلے جمعے کے اندر تمہیں دسیا ہے کہ رمضان المبارک دا مہینہ بڑیاں اللہ دیاں رحمتاں تے برکتاں والا مہینہ ہے۔ اللہ دیاں خاص برکتاں اس مہینے دے اندر نازل ہویا کردیاں نے۔ حضرات محترم خوش قسمت لوگ نے جو انہاں رحمتاں تو فائدہ اٹھا رہے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ویسے تے سارا سال ہی اللہ دی رحمتاں برسدیاں نے، اور خاص طور تے اس مہینے دے اندر سارا مہینہ اللہ دیاں خاص رحمتاں برسدیاں نے۔ لیکن محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جو پہلا عشرہ ہے نا رمضان المبارک دا، اس عشرے دے اندر اس دہاکے دے اندر بس اللہ دیا رحمتاں ہی برسدیاں رہندیاں نہیں۔ بس بندے کو اللہ دا ذکر کرنا چاہیے ہے، بندہ نمازی ہونا چاہیے ہے، بندہ روزے دار ہونا چاہیے ہے۔ فرمایا بندہ اللہ والا ہوئے تے اللہ دیا رحمتاں انج برسدیاں نے جویں ساون دیا بدلیاں برسدیاں نے۔ حضرات محترم اللہ دیا رحمتاں دا نزول جس انسان تے ہوئے، جس مسلمان تے ہوئے، جس مومن تے اوتے اللہ دیا رحمتاں دا نزول ہوئے، اللہ اکبر اللہ، وہ بندہ دنیا دے اندر بھی کامیاب ہے، وہ بندہ قبر اندر بھی کامیاب ہوئے گا، وہ بندہ آخرت اندر بھی کامیاب ہوئے گا۔ لہذا فائدہ اٹھا لو، اللہ رب العزت نے خصوصی پیکج لگوایا ہے۔ حضرات محترم آئندہ رمضان آئے گا، پتہ نہیں میری تیری زندگی ہوئے گی کہ نہیں ہوئے گی، لہذا اللہ دیا رحمتاں تے برکتاں دا پریا ہویا مہینہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا لہذا یہ کو فائدہ اٹھا لو۔ خوش قسمت لوگ نے جو فائدہ اٹھا رہے ہیں، اور بدبخت لوگ نے جو حضرات محترم اتنی رحمتاں والے مہینے دے اندر بھی اللہ دیا نافرمانیاں اندر مشغول نے، جو اتنے بابرکت مہینے دے اندر بھی اپنے دنیا دی رنگینی اندر مگن نے۔ اللہ اکبر، جو اتنے بابرکت مہینے دے اندر بھی اللہ دے گھر دے اندر آ کر کے سجدہ ریز نہیں ہوئے، جنہاں اتنے بابرکت مہینے دے اندر بھی روتے رکھ کر کے قرآن پاک کی تلاوت کر کے کائنات دے رب نو راضی نہیں کیتا، انہاں لوگاں تو بڑا بدبخت انسان کوئی نہیں۔ وہ لوگ دنیا اندر بھی ذلیل ہوں گے، کل قبر اندر بھی ذلیل ہوں گے، کل قبر اندر عذاب دے مستحق بنن گے، اور حضرات محترم کل قیامت کا دن ہوئے گا، کل قیامت والے دن بھی ساری دنیا دے سامنے ذلیل ہوں گے، خار ہوں گے۔ اللہ اکبر اللہ، خوش قسمت کون لوگ نے؟ آئیے حضرات محترم آج دے اس خطبہ جمعہ المبارک دے اندر میں انشاءاللہ رمضان کی برکات اور اللہ دی رحمتاں دی برسات دا ذکر کرانگا۔ اللہ اکبر اللہ کی اللہ دیا رحمتاں کنہ لوگاں دی اتے نازل ہوندیاں نے، اللہ دیا رحمتاں کنہ لوگاں دا مقدر بندیاں نے، اور اللہ انہ رمضان دی قدر کرنے والیاں دی کتنی قدر کردے نے۔ توجہ کرنا، غور کرنا حضرات محترم، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے سنا کے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میری گھر تو سامنے گرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام ہے، درود بلند آواز نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ کا قرآن کی بیان کرتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماتے نے ایمان والو، ایمان دی حالت دی
اندر زندگی گزارن والے مومنوں تے مسلمانوں تواڈے اوتے روزے فرض کر دتے گئے نے جس طرح کہ تواڈے تو پہلے امتاں دے اوتے فرض کر دتے گئے لعلکم تتقون اللہ اکبر اللہ تاکہ تسی پرہیزگار بن جاؤ تاکہ تسی اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ اللہ اکبر اللہ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے کائنات دے لوگوں یہ اللہ دیاں رحمتاں والا مہینہ ہے اس مہینے دے اندر اللہ دیاں خاص رحمتاں دا نزول ہویا کرتا ہے اور خاص طور تے حضرات محترم جڑے پہلے 10 دن نے اللہ اکبر انہاں 10 دناں دے اندر کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے فرمایا ھذا شہر مبارک اے کائنات کے لوگوں یہ بابرکت مہینہ ہے اللہ دیاں رحمتاں دا بھریا ہویا مہینہ ہے اولہ رحمہ اللہ اکبر اللہ اس مہینے دے جڑے پہلے 10 دن نے حضرات محترم کائنات رب نے بیان فرمایا رحمت والے 10 دن نے انہاں 10 دناں دے اندر اللہ دیاں بڑیاں خاص رحمتاں دا نزول ہویا کردا ہے اللہ اکبر اللہ میرا 10 دناں دے متعلق اج دے جمعے دے اندر بیان کراں گا اللہ اکبر کتنیاں کو رحمتاں دا نزول ہویا کردا ہے توجہ کرنا غور کرنا حضرات محترم کائنات رب نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبانی بیان فرمایا کائنات لوگوں جڑا بندہ انہاں 10 دناں دی قدر کردا ہے جڑا بندہ اس ماہ رمضان دی قدر کردا ہے کائنات رب اس بندے دی بڑی قدر کردا ہے اللہ اکبر اللہ کیویں قدر کردا ہے آئیے حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا ذرا ایک دیہاتی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ گیا آ کر کے کہنے لگا محبوب پیغمبر مینوں کوئی جدا عمل دسونا کہ جڑا عمل کرن دی وجہ کر کے اللہ دیاں رحمتاں دا نزول میرے تے ہو جائے اللہ دیاں رحمتاں دا خاص نزول میرے تے ہو جائے اللہ اکبر اللہ تے مینوں اللہ دی جنت بھی مل جائے میرے گناہ بھی معاف ہو جان اللہ اکبر اللہ صحابہ کرام بیان کر دے نے فرمایا رمضان المبارک دا مہینہ قریب سینہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس دیہاتی نو حضرات محترم جواب دیتا اس دیہاتی نو دے سوال دا جواب دیتا نبی پاک نے اللہ اکبر اللہ فرمایا صحابیاں گل سننا دیہات دے اندر رہن والے اللہ اکبر گل سنو سب دا کیا بندہ میری گل سن میں تینوں دساں تو عمل کر کائنات دے رب دیاں رحمتاں دا نزول تیرے تے ہو جائے گا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اللہ دیاں رحمتاں دا مہینہ نوالا ہے رمضان المبارک دے مہینے دی آمد ہے فرمایا دیہاتیا گل سننا اس ماہ مبارک دے روزے رکھنے نے اس ماہ مبارک دے اندر اللہ اکبر اللہ کو راضی کرنے واسطے روزے رکھنے نے سحری کرنی ہے افطاری کرنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا روزے بھی رکھنے نے تے نال نمازاں دی پابندی کرنی ہے روزے بھی رکھنے نے تے زکات بھی ادا کرنی ہے روزے بھی رکھنے نے تے غریباں دا احساس بھی کرنا ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماندے نے حضرات محترم فرمایا اے عمل تو کر لے وہ پنڈ دی اندر رہن والیا وہ دیہات دی اندر رہن والیا اے عمل تو کر لے کائنات دے رب دی طرف تیرے تے اللہ اکبر اللہ اتنیاں رحمتاں دا نزول ہوئے گا حضرات محترم فرمایا کہ تو زندگی دے اندر کدے وہم و خیال بھی نہیں یقینہ ہوئے گا اللہ اکبر نبی پاک نے بس اتنی گل کی ہے حضرات محترم اتحاد دی اندر آن والا جو بندہ ہے نا جو صحابی اتحاد دی اندر رہن والا جامدیاں
اپنی زبان دے وچوں ایک گل کہہ کر کے چلا گیا، کہنے لگا مینوں قسم ہے کائنات دے رب دی، مینوں قسم ہے پیدا کرنے والے دی، میں نہ اس کو کٹ عمل کراں گا تے نہ اس کو زیادہ عمل کراں گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جاندیاں جاندیاں اس دیہاتی کی طرف اپنا ہاتھ اٹھا کر کے کیا، فرمایا میرے صحابیوں خوش ہو جاؤ، تواڈے اندر اس بندے نوں ایک گل چنگی لگے کہ میں دنیا دے اوتے جنتی بندہ دیکھ لواں تے اس دیہاتی کی طرف دیکھ لو۔ اللہ اکبر اللہ۔ کائنات دے لوگوں معلوم کی ہویا، معلوم کی ہے کہ جڑا بندہ اس ماہ مبارک کی قدر کرے گا، ان دے روزے رکھے گا، حضرات محترم نال غریباں دا احساس کرے گا، نال مسجد والیاں دا احساس کرے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے نے فرمایا اللہ دی رحمتاں دا نزول ہو جاندا اس بندے دے اوتے تے بندہ دنیا دے اندر ہی چلدا پھردا جنتی بن جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ کتنیاں رحمتاں نے اس انسان دے اوتے، کتنیاں رحمتاں والے ایام نے حضرات محترم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ایک اور مقام دے اوتے مشکات شریف دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں اللہ دی رحمتاں والا مہینہ ہے، انہاں 10 دناں دے اندر اللہ دی بڑیاں رحمتاں ہویا کردیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، فرمایا کتنیاں رحمتاں ہویا کردیاں نے۔ اللہ کو اکبر۔ نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں فرمایا ثلاث دعوات، اللہ اکبر اللہ، ثلاث دعوات مستجابات، اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا سنو کائنات دے لوگو، سنو او لوگ جڑے آج بھی ماہ مبارک دی قدر نہیں جے کردے، جڑے آج بھی عام ایام دی طرح کھاندے پیندے نظر آندے نے، اللہ اکبر اللہ، جڑے اپنی زباناں چوں کہندے نے کہ اے جگ میٹھا تے اگلا کس دیکھا، اللہ اکبر آ جاؤ اللہ دے دربار دے اندر۔ آج لوگ شکوہ کردے نے مولانا ساڈیاں دعاواں قبول نہیں کی ہوندیاں، آج لوگ شکوہ کردے نے کہ ساڈے رزق دے اندر برکت کوئی نہیں، اللہ اکبر اللہ۔ آج بیبیاں بہناں شکوہ کردیاں نے کہ ساڈیاں اولاداں ساڈیاں فرما بردار نہیں، اے فرما بردار کیویں ہو جان جدوں سی اللہ دے نافرمان خود بن گئے، اللہ اکبر اللہ۔ جدوں میں تے تو اسی اللہ دے نافرمان بن گئے تے ساڈیاں اولاداں ساڈیاں فرما بردار کتوں ہون گیاں، اللہ اکبر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، فرمایا ثلاث دعوات مستجابات، اللہ اکبر۔ فرمایا 3 دعائیں جدیاں نے، 3 دعاواں اللہ کدے بھی رد نہیں جے کردے، 3 دعاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا۔ نبی پاک فرماندے نے فرمایا 3 دعاواں زبان دے وچوں نکلن دی دیر ہے، کائنات دا رب نکلدیاں نال ہی قبول فرما دیندے نے، اللہ اکبر اللہ۔ کیڑیاں کیڑیاں 3 دعاواں نے، دیکھو کیسیاں اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا پیا ہے اس مہینے دے اندر، کیسیاں اللہ دیاں رحمتاں وسدیاں نے، اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا ایسیاں اللہ دیاں رحمتاں نے کہ بندہ اپنی زبان چوں گل کڈے، بندہ اپنی زبان چوں دعا کرے تے کائنات دا رب فوراً قبول فرما لیندا ہے، اللہ اکبر۔ پہلے نمبر تے نبی پاک نے بیان فرمایا، فرمایا دعوت الصائم، اللہ اکبر اللہ۔ روزے دار بندہ ایسا ہے، روزے رکھن والا جڑا اس مہینے دے اندر سہریاں تے افطاریاں کردا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، فرمایا کائنات دا رب انہاں لوگاں دی اتنی قدر کردا ہے کہ انہاں دی زبان دے وچوں نکلن والے الفاظ، انہاں دی زبان دے وچوں نکلن والیاں دعاواں کائنات دا رب فوراً قبول فرما لیندا ہے، اللہ اکبر اللہ۔ فرمایا دعوت المسافر، ایک مسافر دی دعا، و دعوت المظلوم، اور تیسرے نمبر تے مظلوم دی دعا۔ حضرات محترم اس حدیث سے کولوں معلوم کیجئے ہویا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، فرمایا جو بندہ روزہ رکھ
کر کے جو بندہ حضرات محترم بھوکے پیٹ دے نال جو بندہ خشک حضرات محترم نبات خشک زبان دے نال کائنات دے رب دے کول دعا کر دے اللہ فوراً قبول فرما لیندا ہے اللہ اکبر اللہ کیسی اللہ دیاں رحمتاں نے کیسی اللہ دیاں رحمتاں دا نزول ہے خوش قسمت لوگ نے جو اس مہینے دے اندر اللہ کی فرما برداری کر دینے جو سحری کر دینے جو افطاریاں کر دینے تے بعد وقت لوگ نے جو حضرات محترم اللہ دیاں دنیا رحمتہ والے مہینے دے اندر بھی اللہ کی رحمت دے کو فائدہ نہیں اٹھا سکے اللہ کو اکبر ایک ہے نا کہ جو بندہ روزہ رکھے جو بندہ خود روزہ رکھے انہیں اتے اللہ کی رحمتہ کا نزول ہوتا ہے نبی پاک علیہ السلام نے ایک موقع دے اتے بیان فرمایا نبی پاک فرماتے نے کوئی بندہ ہے جو خود روزہ نہیں رکھ سکتا لیکن اپنے مسلمان کا روزہ رکھائے جس بندے نے مسلمان کی افطاری کرائی نبی پاک نے فرمایا کہ اللہ اتے بھی اپنی بڑیاں رحمتاں کا نزول فرماتا ہے توجہ کرنا کیسیاں رحمتاں ہون گیا اس بندے دے اتے میری کا گزام دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے بیان فرمایا نبی پاک فرماتے ہیں من فطر صائما اللہ کو اکبر اللہ جس بندے نے کسی روزے دار کا روزہ افطار کرایا اللہ کو اکبر فرمایا روزے دار دی اتے اللہ کی رحمتاں دا نزول ہوندا ہی ہے لیکن جو بندہ کسی کا روزہ رکھائے گا یا روزہ افطار کرائے گا فرمایا کائنات دے رب دی رحمتاں دا نزول اس بندے تے بھی ہو جائے گا اللہ کو اکبر اللہ لیکن شرط ایک ہے کہ بندہ روزے دار کا روزہ افطار کرائے اللہ کو اکبر آج دے ماحول کی طرح نہ ہو جائے کہ دعوت کرنے والا بھی بے روز ہے اور جناب کی دعوت کی تیجاری رمضان دے اندر وہ بھی سارے بے روز نے اللہ کو اکبر انج نہیں ہونا چاہیے بلکہ روزے دار ہونے چاہیے نے نبی پاک علیہ السلام نے بیان فرمایا جو روزے دار کا روزہ افطار کرائے گا نبی پاک فرماتے ہیں کائنات دا رب اس بندے دے اوتے اپنی ایسی رحمتاں دا نزول فرمائے گا کہ اس بندے دی زندگی دے سارے گناہ معاف ہو جان گے اللہ کو اکبر اللہ بلکہ اور حدیث کے اندر نبی پاک علیہ السلام نے بیان فرمایا من سقا صائمن اللہ کو اکبر جس نے روزے دار کو پانی پلایا نبی پاک فرماتے ہیں سقا اللہ خوزی اللہ کو اکبر کل قیامت دا دن ہوئے گا کل جب گناہگار لوگ اپنے پسینیاں دے اندر گوتے کھاندے نظر آن گے کل جب اللہ دے نافرمان لوگ کل جب بے روز لوگ ہون گے نا کل جب اس ماہ مبارک دی جنہاں لوگا قدر نہیں جگی جو کل جہنم دا پاگل بن گے کل جہنم دے اندر جان والے لوگاں دا حضرات محترم گاند تے پیپنا نو پلایا جائے گا پیاس مٹان واسطے نبی پاک علیہ السلام نے بیان فرمایا کائنات دے لوگوں اللہ انہاں لوگاں دی ایسی قدر کرن گے ایسا رحمتاں دا نزول فرمان گے انہاں لوگاں دے اوتے جنہاں دنیا دے اندر روزے داراں دی افطاری کرائی دنیا دے اندر روزے داراں نو پانی پلایا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں لوگاں نو میرے حوض تے پانی پلائے گا اور ایسا اس انہاں لوگاں نو اللہ پانی پلائے گا نبی پاک علیہ السلام نے بیان فرمایا نبی پاک فرماتے ہیں کہ 50,000 سال دا دن ہوئے گا اس دن دے اندر ایک مرتبہ بھی پیاس نہیں جو لگی گی نہ لوگانوں جڑے لوگ نبی پاک علیہ السلام نے بیان فرمایا روزے دار دا روزہ افطار کران دے نے روزے دار کو پانی پلا دے نے نبی پاک علیہ السلام نے بیان فرمایا کہ اللہ انہاں لوگوں کو میرے حوض سے پانی پلائے گا اور ایک گھٹ پڑن دے نال نبی پاک علیہ السلام نے بیان فرمایا 50,000 سال دا دن جو ہے ایک مرتبہ بھی پیاس نہیں لگے گی حتیٰ کہ لوگ جنت دے اندر داخل ہو جان گے آؤ لوگوں قدر کرو انہاں ماہ مبارک دے روزیاں دی قدر کرو روزے داراں دی اللہ کو اکبر قدر کرو گے نا اللہ تواڈی قدر کرے گا آج دنیا دے اوتے تسی روزے داراں دی قدر کرو گے اللہ کل قیامت والے دن تواڈی قدر کرے گا خدا را اگر دنیا دے اندر سستی
کر دیا دنیا دی رنگینی دے اندر مگن ہو کر کے زندگی گزار دیتی پھر یاد رکھنا کل قیامت والے دن دا پچھتانا تے کل قیامت والے دن دا رونا چیخنا چلانا میری اور تواڈے کام نہیں آئے گا کام آئے گا تے حضرات محترم روزہ کام آئے گا تے نماز کام آئے گی کام آئے گا تے اللہ دے قرآن پاک کی تلاوت اللہ دے قرآن کا پڑھیا ہوا سبق کام آئے گا اللہ کو اکبر اللہ توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے ہیں کائنات کے لوگوں فرمایا اللہ رب العزت اس مہینے کی قدر کرنے والے لوگوں کی اتنی قدر کرتا ہے فرمایا کہ بندہ اللہ کا نام فرمان ہوئے بندہ چور ہوئے بندہ ڈاکو ہوئے بندہ حضرات محترم لوگوں کی عزت لوٹنے والا ہوئے کہ بندہ اس ماہ مبارک کی قدر کرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اس مہینے کی قدر کر دیا بندہ اپنے گناہاں دی اللہ دے کولوں معافی منگے اپنے گناہاں نو چھڑ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ اللہ اس بندے دے اوتے اپنی اتنی رحمتاں دا نزول فرماندے نے فرمایا اس بندے دی زندگی دے گناہ اللہ معاف کر دیندے نے اللہ کو اکبر اللہ توجہ کرنا غور کرنا حضرات محترم میری قوم سامنے پھر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے ہیں کائنات کے لوگوں اللہ کو اکبر اللہ فرمائے بندہ گناہگار ہوئے بندہ اللہ کا نافرمان ہوئے بندے نے پچھلی زندگی اللہ دیا نافرمانیاں کیتیاں لیکن ماہ مبارک آ گیا بندہ اپنے سارے گناہوں چھڑ کر کے اللہ کی طرف مائل ہو گیا سارے گناہوں ترک کر کے اللہ دے گھر کے اندر آ کر کے سجدہ دے تو گیا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے کائنات دے رب اس بندے دی اتنی قدر کر دینے اللہ کو اکبر اللہ بندے دی آنکھ دے وچوں آنسو نکلن والا حضرات محترم زمین تے بعد اندر ڈگے گا اللہ رب العزت پہلے سے بندے نو معاف فرما دیں گے اللہ کو اکبر کیسی اللہ دیاں رحمتاں دا نزول ہے اللہ بلکہ ایک موقع تے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا رونا تے بڑی دور دی بات ہے جو بندہ گناہگار ہوئے جس بندے ہر بندے کو پتا مینوں اپنا پتا تانوں اپنا پتا کہ کتنے کو گناہگار ہاں اسی کتنیاں کو نمازاں پڑھ دے اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے فرمایا بندہ گناہگار اللہ کا نافرمان بندہ اپنی زندگی دے اوتے نظر دوڑائے کہ میں آ گناہ بھی اللہ کو اکبر اللہ دے سامنے کیتا گئے آ گناہ بھی میں اپنی زندگی دے اندر کیتا گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ بندہ اس مہینے دی قدر کر دیا اللہ دے سامنے آ کر کے شرمندہ ہو جائے آنکھ دے وچوں آنسو دا قطرہ بھی نہ نکلے بس اللہ دے سامنے شرمندہ ہو گیا اللہ سونیا میں بڑے بڑے گناہ کیتے نے مینوں معاف فرما اللہ سونیا میں بڑے گناہ کیتے نے اندر ہی اندر شرمندہ ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے کہ شرمندہ ہون دے نال ہی اللہ دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے اللہ کو اکبر اللہ بندے اللہ نے اتنا خصوصی پیک جلوایا ہے میری اور تواڈے واسطے غلطیاں نو معاف کرنے والے نے یہ ماہ رمضان ہے یہ ماہ غفران ہے غلطیاں نو معاف کروان والا مہینہ ہے اگر اس مہینے کے اندر بھی تو اللہ نو راضی نہیں کیتا پھر کی فائدہ تیری اور میرے مسلمان گھومدا پھر کی فائدہ تیری اور میرے کلمہ پڑھندا اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ اس مہینے کے اندر اللہ دے کول معافی مانگ کر کے شرمندہ ہو کر کے اپنے گناہاں دی معافی مانگ لو اللہ کو اکبر اللہ حضرات محترم اللہ دے دربار اندر بندہ سچے تے نہ جائے کہ اللہ رب العزت اس بندے دے گناہاں نو معاف فرما دیندے نے اللہ کو اکبر لیکن بندے نو آنا چاہیے ہے اللہ کو اکبر تائیں تے میں محبت نال کہنا چاہنا ہاں کہ لوگوں آ جاؤ اللہ دے دربار اندر اپنے گناہاں دی معافی مانگ لو ایک چند قیمتی دینے نہ دنوں دے اندر اپنی زندگی دے گناہاں معاف فرما لو اللہ کو اکبر اللہ انہاں دنوں دے اندر اپنے سال دیاں غلطیاں
تے گناہاں معاف فرما لے کیونکہ کوئی پتہ نہیں آئندہ رمضان آئے گا میری اور تواڈی زندگی ہوئے گی کہ نہیں ہوئے گی اللہ اکبر اللہ او یاری سچے دل رب نالے جوڑ بندیا یاری سچے دل رب نالے جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا یاری سچے دل رب نالے جوڑ بندیا اوندے داری اتے کدی بھی تو آیا ہی نہیں پیار سچی سرکار نالے پایا ہی نہیں اوندے داری اتے کدی بھی تو آیا ہی نہیں پیار سچی سرکار نالے پایا ہی نہیں بخش دیتی انہیں ڈاکو تے چور بندیاں یاری سچے دل رب نالے جوڑ بندیا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جو بندہ اس مہینے دی قدر کرتا ہے اللہ دے رحمتاں والے مہینے دی قدر کرتا ہے بندہ چور ہوئے ڈاکو ہوئے اللہ اکبر اللہ اللہ اس بندے دی اتنی قدر کر دینے کہ بندہ اللہ دے گھر دی اندر آ کر کے سجدہ نہیں ہو گیا اللہ رب العزت اس بندے دی ہوتے اپنی رحمتاں دا نزول فرماتے نے اللہ اکبر اللہ اگر نہیں سمجھ آئی تے توجہ کرنا حضرات محترم ہے اللہ اکبر اللہ ایک مرتبہ موسیٰ علیہ السلام کر کے اللہ کے نال مخاطب ہو رہے ہیں اللہ اکبر توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا ذرا کتنے کو لوگ اللہ دے پسندیدہ نے کتنی کو اللہ دیاں رحمتاں ہوندیاں نے روزے داراں دے اوتے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام کر کے اللہ کے نال مخاطب نے فرمایا کائنات دے رب مینوں یہ تے دسنا جتنا میں موسیٰ تیرے قریب ہاں جتنا میں تیرا نبی تیرے قریب ہو کے گل کردا پیا ہاں اللہ اکبر اللہ کیا اور بھی کوئی بندہ انجدا ہوئے گا جڑا تواڈے قریب ہوئے گا اللہ اکبر اللہ تے اللہ رب العزت نے جڑا جواب دیتا روزے داراں دی قدر دی اندر اللہ نے جڑیاں رحمتاں دا نزول فرمایا روزے داراں دے واسطے اللہ اکبر توجہ کرنا حضرات محترم ہے فرمایا موسیٰ اج تو میرے نال گل کردا پیا ہاں تیرے اور میرے درمیان 70 پردیاں دا فاصلہ ہے اللہ اکبر اللہ 70 پردیاں دا فاصلہ میرے اور تیرے درمیان لیکن موسیٰ میری آخری امت دے اندر میرے نبی کی آخری امت دے اندر ایسے لوگ بھی آنگے نا اللہ اکبر اللہ کیسے لوگ آنگے اللہ نے موسیٰ علیہ السلام دسیا اللہ فرمان دینے ایسے لوگ آنگے جڑے میری خاطر سہریاں کرنے والے میری خاطر بھوکاں برداشت کرنے والے اللہ اکبر جنہاں لوگاں دے ہونٹ خوشک ہونگے روزے دی وجہ کر کے جنہاں لوگاں دی زبان خوشک ہوئے گی پیاس دی وجہ کر کے اللہ اکبر جنہاں روزے دے نال نڈال ہونگے جب فرمایا موسیٰ علیہ السلام انہاں لوگاں دی میں اتنی قدر کرانگا آج میری اور تیرے درمیان تے 70 پردیاں دا فاصلہ ہے موسیٰ فرمایا جب امت آئے گی نا امت آئے گی روزہ رکھ کر کے جو افطاری دا وقت ہوئے گا اللہ اکبر نبی پاک علیہ السلام نے بیان فرمایا نبی پاک فرمان دینے کہ اللہ موسیٰ علیہ السلام نو فرما رہے ہیں اللہ اکبر فرمایا جدو روزے دار میری نبی دی آخری امت دے لوگ یعنی کر کے افطاری کرنے واسطے بیٹھن گیا فرمایا موسیٰ میں رابطے انہاں امت دیاں لوگاں دے انہاں روزے داراں دے درمیان ایک پردے دا بھی فاصلہ نہیں ہوئے گا اللہ اکبر اللہ اتنیاں اللہ دیاں رحمتوں دا نزول ہے اتنیاں اللہ دیاں رحمتوں دا نزول ہوئے گا روزے داراں دیوتے اللہ اکبر اللہ تائید حضرات محترم اللہ رب العزت نے بیان فرمایا اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ اکبر اللہ فرمایا تو آٹے اٹھے روزے فرد کر دیتے گئے نے اللہ اکبر تاکہ تسی متقی بن جاؤ تاکہ تسی
متقی بنو گے تو اللہ دے پسندیدہ بندے بن جاؤ گے، متقی بنو گے تو تواڈے گناہ معاف ہو جان گے، متقی بنو گے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا وہ بندہ متقی بن گیا روزہ کر کے میں دنیا دی اندر چلدا پھردا جنتی ہوئے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، اور کتنی اللہ دیاں رحمتاں ہویا کردیاں نے روزہ داراں دے اوتے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اور سنو اپنی دولتاں دے اوتے مہان کرنے والے ہو، اللہ اکبر، اللہ سنو اپنے دنیا دی سرگینی دے اوتے مان کرنے والے ہو، سنو او لوگ جڑے غریباں دا احساس نہیں کرتے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العزت دی عدالت لگی ہوئے گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اللہ دی عدالت لگی ہوئے گی نا، اللہ دی عدالت دے اندر وہ لوگ جنہاں دنیا دے اندر روزے رکھے، جڑے غریب لوگ سن، جنہاں دے کول سحری دے پیسے بھی موجود نہیں سن، افطاری دے پیسے بھی موجود نہیں سن، انہاں لوگاں اس مہینے دی قدر کیتی ہے۔ کائنات دے لوگ اج بھی کئی لوگ انج نظر آندے نے، ہیں غریب نے لیکن اس مہینے دی قدر کردے نے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم میرے چچا اتنا روٹیاں کھا کر کے اللہ دے اس مہینے دی قدر کردے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے نے کالے جدے غریب لوگ آن گے، اللہ اکبر، اللہ کالے جدے ماڑے لوگ آن گے نا اللہ دی عدالت دی اندر، کہ اللہ رب العزت جدے نا لوگاں دی قدر کرے گا، اللہ فرمان گے تساں میری خاطر، میری رضا دی خاطر دنیا دی اندر غریبی نو برداشت کیتا، میری رضا دی خاطر دنیا دے اندر اللہ اکبر، اللہ بھوکاں تے پیاساں برداشت کیتیاں نے، اللہ رب العزت ایسی قدر کرنگے نا لوگاں دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ امیر لوگ جو ہون گے جنت دے اندر کے امیر بھی جان گے نا، کیونکہ امیر بھی بڑے چنگے ہویا کرتے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے ہیں جو صاحب استطاعت ہون گے، جنہاں طاقت دے نال روزے رکھے نے، جنہاں لوگاں کو دنیا دے اندر وافر مقدار دے نال پیسے تے دولتاں سن، وہ لوگ خواہش کرنگے کل قیامت دا دن ہوئے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا امیر لوگ خواہش کرنگے آئے کاش دنیا دی زندگی دے اندر سانو بھی ستایا ہوندا، کاش دنیا دی زندگی دے اندر اسی بھی غریب ہوندے، کاش دنیا دی زندگی دے اندر اللہ اکبر، اللہ اسی بھی اینج سادہ روٹیاں کھاندیاں ہوندیاں تے سادہ لباس پہنے ہوندے، اللہ اکبر، اللہ کیونکہ اللہ قدر اتنی کرنگے غریب لوگاں دے، اللہ انہاں لوگاں دی قدر اتنی کرنگے جنہاں رمضان دی قدر کیتی ہے، اللہ ایسی رحمتاں دا نزول فرمانگے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ بڑے بڑے امیر لوگ خواہش کرنگے کاش ساڈا جسم انج کر کے کینچیاں دے نال کٹ دتا جاندا دین واسطے، اللہ اکبر، اللہ کاش دنیا دی زندگی دے اندر سانو بھی پتھر مارے ہوندے، اللہ اکبر، اللہ کاش دنیا دی زندگی دے اندر اسی بھی سادہ روزے رکھے ہوندے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اللہ قدر اتنی کرنگے، آؤ لوگ اگر چاہتے ہیں کہ ساڈی بھی قدر ہو جائے، اگر چاہتے ہیں کہ کل قیامت دا دن ہوئے گا اللہ ساڈی بھی قدر لگ کرن بیٹھ، حضرات محترم پھر اللہ دے دربار اندر آ جاؤ، پھر اللہ دیاں رحمتاں والے مہینے دے کولوں فائدہ اٹھا لو، اللہ اکبر، اللہ دیاں برکتاں والے مہینے دے کولوں فائدہ اٹھا لو، اللہ اکبر، اللہ کیسیاں برکتاں والا مہینہ ہے، کیسیاں اللہ دیاں رحمتاں دا نزول ہے، اللہ اکبر، اللہ جدوں دے روزے شروع نے، رمضان المبارک کی جدوں دی آمد ہے، اللہ نے روزے داراں واسطے موسم ٹھنڈا کر دیتا ہے، لیکن ایک دعا کرو کہ انعام دے رب دے کرو، اللہ روزے داراں واسطے موسم تے ٹھنڈا رکھے، لیکن اللہ پھر وقت بارش دا نزول نہ ہو جائے، اللہ ساڈا سال دا رزق، اللہ ساڈا سال دا رزق تیار ہے، اللہ خدا نہ کرم دی تے بارش آ گئی ساڈا رزق ضائع ہو جائے گا، اللہ اکبر، اللہ لوگوں یہ بھی ساڈے اپنے گناہ
گناہاں دا نکما ہے، یہ بھی ساڈے اپنے گناہاں دا نتیجہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا قیامت دا دن ہوئے گا، قیامت دے نزدیک نبی پاک نے فرمایا لوگاں دے اوتے بارش آن گیاں تے لوگ منگن گے نہیں بارش تو پناہ منگن گے، جس وقت لوگاں نوں بارش دی ضرورت ہوئے گی فرمایا اس وقت این موقعوں دے اوتے اللہ بڑی جتنا لوگاں دے اوتے بارش فرمان گے۔ اللہ اکبر، اللہ کیوں نہ لوگاں دے اوتے ہوئے گا جدوں بارش منگن گے آن گی نہیں تے جدوں سوال نہیں کرن گے تے بارش آ جائے گی، انہاں دیاں فصلاں تباہ ہو جان گیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے نے فرمایا لوگ اللہ دے نام فرمان ہون گے، لوگ اللہ دے نام مہینیاں دی قدر نہیں جے کرن گے، رحمت والے مہینے دے اندر بھی اللہ دیاں رحمتاں نہیں جے لٹن گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ اللہ دیاں رحمتاں دا مہینہ، اللہ دیاں برکتاں دا بھریا ہویا مہینہ، فرمایا لوگ اس مہینے دے کولوں بھی فائدہ نہیں اٹھان گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ ایسے لوگوں دے اوتے اگر بارشاں آن گیا فرمایا کہ عذاب دی صورت دی اندر بارشاں منگن گے تے اللہ بارشاں نہیں فرمان گے۔ اللہ کو اکبر، اللہ لوگو آج دیکھو ساڈے حالات بھی بالکل نبی پاک دی حدیث دی طرح ہاں، آج اسی قرآن تو دور ہو گئے، آج اسی رمضان تو دور ہو گئے، آج حضرات محترم اسی دنیا دی نگینی دے اندر مگن ہو گئے۔ اللہ کو اکبر، اللہ آئے سال جدو ساڈا سال دا رزق پک کر کے تیار ہو جاندا ہے، بارشاں نال آمدیاں دے نال برف باری ہو کر کے سارا رزق خراب ہو جاندا ہے۔ اللہ کو اکبر، اللہ کیوں خراب ہو جاندا ہے؟ اللہ فرماندے نے بیما کسبت ایدی الناس، تواڈے اور میرے ہتھاں دی کمائی ہے، تواڈے اور میرے عملاں دا نتیجہ ہے۔ اللہ کو اکبر، اللہ میں تواڈے سامنے ثابت کر سکنا ہاں اے تے میں بھی اللہ دا گناہگار بندہ۔ لوگو اج جمعے دا دن ہے، جمعے دا خطبہ ہوندا پیا ہے، مسجد تانوں بھری ہوئی نظر آندی ہے، لیکن جو ہی اثر دی نماز دا وقت ہوئے گا مسجد دے اندر وہی چند سبا، مسجد دے اندر وہی چند لوگ۔ اللہ کو اکبر، اللہ لوگو ساڈی زندگی دا فائدہ کیا ہے اگر اسی اس بابرکت مہینے دے اندر بھی 5 نمازاں نہیں پڑھیاں، اگر اسی اللہ دیاں رحمتاں والے مہینے دے اندر بھی اللہ دی رحمت دے کولوں فائدہ نہیں جے اٹھایا، اللہ کو اکبر، اللہ پھر کی فائدہ ہے میری اور تواڈی زندگی دا، کی فائدہ میرے اور تواڈے مسلمان ہون دا؟ لوگو اگر چاہتے جے کہ اللہ دیاں رحمتاں نال دور ہو جائے، اگر چاہتے جے کہ ساڈیاں فصلاں پک کر کے صحیح سلامت ساڈے گھراں دے اندر آ جان، اگر چاہتے جے کہ اللہ سانو بیماریاں تو بچا لے، آج جڑیاں موجودہ بیماریاں نے کرونا جیسیاں اللہ رب العزت انہاں نوں دور فرما دے، پھر اپنے گناہاں دی معافی منگو، اللہ دے دربار دے اندر آ کر کے شرمندہ ہوو۔ اللہ کو اکبر، اللہ وہ یارو اس مہینے دے اندر دی اللہ قدر اتنی کر دینے، کوئی بندہ بھی ہوگا پاویں زندگی دا ساری زندگی اللہ دی نافرمانیاں کیتیاں، ساری زندگی اللہ نوں ناراض کیتا، ایک مرتبہ اللہ دے گھر دے اندر آ جائے، نبی پاک نے فرمایا بس شرمندہ ہون دی دیر ہے، دلوں شرمندہ ہو جا، اللہ رب العزت تیری اتنی قدر کریں گے کہ تیری زندگی دے گناہاں دی اللہ پانی پھیر دیں گے۔ اللہ کو اکبر، اللہ اس واسطے لوگوں آ جاؤ اس مہینے دی قدر کرو، اللہ دیاں رحمتاں والا مہینہ ہے۔ کیسیاں رحمتاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، اللہ کو اکبر، توجہ کرنا میرے گھر تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماتے نے کائنات دے لوگوں اس مہینے دے اندر اللہ دیاں رحمتاں دا سوال کرنے والے لوگ، اس مہینے دے اندر روزے لا کر کے نہ 10 دناں دے اندر اللہ دی خاص رحمت منگن والے لوگ، میں اللہ انہاں لوگاں دی اتنی قدر کر دینے، کائنات دے لوگوں کتنی قدر کر دینے۔ اللہ کو اکبر، اللہ دے نورانی فرشتے لکھاں کروڑاں دی تعداد دے اندر، اللہ کو اکبر، اللہ توجہ کرنا کتنی رحمت ہوندی ہے نہ روزگاراں دے اوتے۔ اللہ کو اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اللہ دے نورانی فرشتے جتنے بھی نے حضرات محترم اس بندے دی بخشش واسطے دعا کر دینے۔ اللہ کو اکبر، اللہ سونے دے کولوں دعا کر دینے تے پورا رمضان دعا کر دے رہندے نے۔ لوگوں خوش قسمت لوگ نے جڑے اپنے واسطے فرشتیاں دے کولوں دعا کراندے نے۔
اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے سارے فرشتے اللہ دے کولو رحمت دا سوال کردے نے اس بندے واسطے حضرات محترم اللہ دے کولو سوال کردے نے خیر و برکت دا تے کائنات دے رب اس بندے دی تے دنیا رحمتاں برساندے نے جس طرح کہ ساون دیاں بدلیاں برسیا کردیاں نے اللہ اکبر اللہ یعنی لکھاں کروڑاں دی تعداد دے اندر اس بندے دی تے اللہ دیاں رحمتاں برسدیاں نے اللہ اکبر نبی پاک فرماندے نے فرشتے بے شمار اس بندے واسطے دعا کردے نے اتنی رحمتاں نازل ہوندیاں نے حتیٰ کہ بندہ دنیا دے اندر چلدا پھردا جنتی بن جاندا ہے اللہ اکبر اللہ تائیں تے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا پہلے عشرے دی دعا اللہ دے کرو کثرت دے نال دعا کریا کرو کثرت دے نال اللہ اکبر اللہ پہلے عشرے دا وظیفہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا چھوٹی جی دعا ہے فرمایا اپنی زباناں دے وچ کیا کرو نا انہاں 10 دناں دے اندر انہاں اللہ دیاں رحمتاں والے مہینے دے اندر انہاں اللہ دیاں رحمتاں والے دناں دے اندر اپنی زباناں دے وچوں پکاریا کرو نا فرمایا رب اغفر وارحم وانت خیر الراحمین اللہ اکبر اللہ رب اغفر اللہ اکبر رب اغفر وارحم اپنی زباناں دے وچوں نکالیا کرو نا کائنات دے رب سانو معاف کر دے اللہ سونیا سی تیرے گناہگار بندے سانو معاف کر دے اللہ اپنی رحمتاں دا نزول ساڈے تے فرما وانت خیر الراحمین اللہ تو بہترین رحم کرنے والا ہے اللہ تو بہترین رحمتاں دا نزول فرمانے والا ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا یہ وظیفہ کثرت دے نال پڑھیا کرے نا 10 دناں دے اندر یہ دعا کثرت دے نال پڑھیا کرے نا 10 دناں دے اندر اللہ رب العزت انہاں دعا پڑھن دی برکت دے نال ایک چھوٹی جی دعا بچے بھی زبانی یاد کر سکتے نے بڑے بھی زبانی یاد کر سکتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اللہ اس دعا پڑھن دے نال انسان دی زندگی دے گناہاں نوں معاف کر دیندے نے اللہ اتنی رحمتاں دا نزول فرماندے نے کہ انسان دی زندگی دے گناہ بھی معاف ہو جاندے نے انسان دے درجات بلند ہو جاندے نے اللہ اکبر اللہ تائیں تے رب العزت نے تائیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے نے کائنات دے لوگو کہ اللہ دیاں رحمتاں والا مہینہ جے اللہ دیاں برکتاں والا مہینہ جے اتنیاں برکتاں والا مہینہ جے فرمایا اس مہینے دے اندر عام دناں دے اندر تے بندہ اپنے مال دی زکات ادا کردا ہے عام دناں دے اندر تے بندہ اپنے سونے تے چاندی دی زکات ادا کردا ہے عام دناں دے اندر تے بندہ اپنے روپے پیسے دی زکات ادا کردا ہے کہ اللہ رب العزت حضرات محترم قرآن پاک دے اندر مثال بیان کر دینے فرمایا ماسات الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ اللہ اکبر اللہ فرماتے ہیں کہ دانے کی طرح مثال ہے لیکن رمضان المبارک دے اندر روزے رکھ کر کے قرآن پاک کی تلاوت کر کے اللہ اکبر اللہ نفل و نوافل پڑھ کے لیلۃ القدر کے قیام کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نبی پاک فرماتے ہیں بندہ اپنے جسم کی زکات ادا کرتا ہے بندہ اپنے جسم دے اندر بندے نے جو زندگی دے اندر گناہ کیتے نے بندہ انہوں پاک کرنے واسطے اللہ دے سامنے زکات ادا کرتا ہے روزہ رکھ کر کے بندہ اللہ نو راضی کرنے واسطے حضرات محترم ہے اللہ اکبر اللہ روزے رکھ کر کے اپنے جسم دی اپنی روح دی زکات ادا کرتا ہے اللہ اکبر اللہ حضرات محترم اس واسطے آ جاؤ اپنے جسماں نو پاک کر لو روزے رکھ کر کے اپنے جسماں نو پاک کر لو حضرات محترم قرآن پاک دیاں تلاوت کر کے اپنے جسماں نو پاک کر لو نفل و نوافل پڑھ کے اللہ اکبر اللہ اللہ دیاں رحمتاں والا مہینہ ہے کیسیاں رحمتاں نے عبادتوں کی طہارتوں کی عبادتوں کی طہارتوں کی رمضان بن کر ہے جان آیا
دیاں خاص رحمتاں دا نزول ہویا کردا ہے عبادتوں کی طہارتوں کی عبادتوں کی طہارتوں کی رمضان بن کر ہے جان آیا خدا کی راہ میں تو مغفرت کا گواہ بن کر قرآن آیا رکھو گے روزہ خدا کی خاطر کرو گے سجدہ الہ کی خاطر رکھو گے روزہ خدا کی خاطر رکھو گے روزہ خدا کی خاطر کرو گے سجدہ الہ کی خاطر ہے وعدہ بخشش کا مومنوں سے جبریل کردہ اعلان آیا عبادتوں کی طہارتوں کی عبادتوں کی طہارتوں کی رمضان بن کر ہے جان آیا خدا کی راہ میں تم مغفرت کا گواہ بن کر قرآن آیا زکوٰۃ ہے جس موجہ کی روزہ زکوٰۃ ہے جس موجہ کی روزہ ایمان کی ہے امان روزہ زکوٰۃ ہے جس موجہ کی روزہ ایمان کی ہے امان روزہ خدا سے مومن کا پیار کتنا جہاں میں اس کی پہچان آیا عبادتوں کی طہارتوں کی رمضان بن کر ہے جان آیا خدا کی راہ میں تو مغفرت کا قرآن بن کر گواہ آیا خدا کی راہ میں تو مغفرت کا گواہ بن کر قرآن آیا نمازوں کا ہو مزہ دوبالا نمازوں کا ہو مزہ دوبالا تراویح ہے اس کا یہ جز ہے اعلیٰ نمازوں کا ہو مزہ دوبالا تراویح ہے اس کا یہ جز ہے اعلیٰ اس کے لیے خدا بند کی طرف سے یہ برکت والا رمضان آیا عبادتوں کی طہارتوں کی رمضان بن کر ہے جان آیا ایک دعا کا انعام دے رب کولو کریے اللہ دے کولو دعا کریے گڑ گڑا کر کے کہ خدایا مشکلیں آسان کر دے یہ سب وبائیں تمام کر دے خدایا مشکلیں آسان کر دے یہ سب وبائیں تمام کر دے ہے روزے داروں نمازیوں کے ہے روزے داروں نمازیوں کے لیے یہ امتحان آیا عبادتوں کی طہارتوں کی رمضان بن کر ہے جان آیا خدا کی راہ میں تو مغفرت کا خدا کی راہ میں تو مغفرت کا گواہ بن کر قرآن آیا قال اللہ تعالی فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون
اتنے مسلمانوں اللہ دیا ایسا رحمتاں والا مہینہ ہے، فرمایا روزے تواڈے اتنے فرض کر دیتے گئے نے جس طرح کہ تواڈے تو پہلے لوگوں کے اتنے فرض کر دیتے گئے تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ۔ دعا ہے اللہ رب العزت اس ماہ مبارک دے اندر، اس برکتاں تے رحمتاں والے مہینے دے اندر اللہ ہر مسلمان کو روزہ رکھنے دی توفیق عطا فرمائے، اللہ اپنے گناہوں دی معافی منگنے دی توفیق عطا فرمائے، اللہ ہر کلمہ کو دے اتے اپنی لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ واخر دعوانا